پڑھ دیا مسلے تے بے ہوش ہو کے گر جاندے نے میرے ابیرا حضرت عمر گرے نے جدو ساتھیاں نو گھر لے جایا گیا نا حضرت عمر تے لوگ دور دراز تو پتہ لین واسطے آ رہے نے آندے نے اے نا آندے حضرت صحابہ کہندے سن انج لگدا سی جویں اے آیت پڑھ دیا عمر دی موت ہو جاوے گی رضی اللہ تعالی عنہ میرے ابیرا کیسے میرے پیغمبر دے صحابہ کیسے میرے نبی دے جانی سار نے ایک آیت سن دے تے آنسو بہان دے میرے ابیرا اج ساڈے دل دے اندروں اللہ دا ڈر ختم ہو گیا وے دن وی نا فرمانی دے اندر رات وی نا فرمانی دے اندر نانا میرا ویر ایک دن مالک یوم الدین ایک دن حساب دا دن آون والا وے غفلت دی زندگی گزارن والے آؤ میرے پیغمبر ایک دن اپنے گھر دے اندر آئے نے نا آقا علیہ السلام نے ویکھیا سیدہ حضرت عائشہ صدیقہ سب کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دی بیوی میرے نبی علیہ السلام دی زوجہ حضرت امی عائشہ صدیقہ آنسو بہا رہی آنے تھے روئی جا رہی آنے میرے ابیرہ میرے پیغمبر فرمان دینے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا اے میری عائشہ کیوں پئی رونی کیوں پئی آنسو بہانی ما یبکی کیا عائشہ ما یبکی کیا عائشہ عائشہ روم دی وجہ کی حضرت سیدہ امی عائشہ فرمان دیاں نے میرے سہنے آؤ میرے نبی میرے آقا علیہ السلام دی اے میرے سہنے آؤ آج میں موت دا ذکر کر دیاں ذکرت النار فبکیت جدو میرے میں بیٹھے ہوں میرے ذہن اندر جہنم دی آگ دا خیال آیا وے میرے ذہن اندر جہنم دی آگ آئیے نا اللہ دا عذاب بیٹھے ہوں میرے ذہن اندر خیال آیا وے کہ جہنم دی آگ کھنی کو سخت ہوئے گی اللہ دے پیغمبر میں سوچیا تھے میری اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے میرے ابیرا آج میری ماں بہن دے دل تے قرآن اثر نہ کرے آج میری ماں بہناں جڑیاں نے ننگے منہ شاپنگ مال دے اندر جاون اپنا چہرہ نہ چھپاون میرے ابیرا گفٹ سینٹر دے اندر جاون لیکن چہرہ ننگا لے کے جاون بازار اندر جاون تے چہرہ ننگا وے میرے ابیرا شادی تے جاون تے چہرہ ننگا وے نانا میری بہنا اے امی عائشہ صدیقہ جدیاں پاکی دیاں گواہیاں کائنات دے بادشاہ نے دیتیاں نے میرے ابیرا توجہ جہنم دا ذکر جہنم دی آگ دا خیال دل اندر آیا سیدہ عائشہ روئی جا رہی آنے آنسو بہاری جا رہی آنے میرے ابیرہ میری بہنہ کدوں اپنا چہرہ چھپائیں گی اے نہ ہوئے تیرا چہرہ کفن دیاں بندان دے اندر چھپا دیتا جاوے اے نہ ہوئے تینو تیرا چہرہ قبر دیاں سلاپاں دے اندر چھپا دیتا جاوے او دے تو پہلا اپنا چہرہ چھپا لے میرے ابیرہ فرمایا یا ایو الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد فرمایا ایمان والیو اللہ دے کولوں ڈر جاؤ اللہ دے عذاب بڑے سخت نے اللہ دے کولوں ڈر جاؤ برائی کرن تو پہلا اللہ دے کولوں ڈر جاؤ آج نوجوان بیٹھے نے بزرگ ساتھی میری ماما بہنا بھی آئیاں نے میرے ابیرہ آج نہیں ڈرنا تے کدوں رب دے کولوں ڈرنا وے آج نہیں اللہ دا ڈر تے کدوں آوے گا او کس طوفان دا خیال کس طوفان دا انتظار کر رہے آوے کس زلزلے دا انتظار کر رہے آوے میرے ابیرہ کیڑی چیز دا انتظار کر رہے آوے میرے ابیرہ اللہ دے کولوں ڈر جاؤ زلزلے کس وجہ تو آن دینے اللہ جنجور نہ
کرنا چاہتا وے کہ اللہ دے کولوں ڈر کے زندگی گزاری جاوے. میرے ابھی رب زلزلے اس وجہ تو آندے نے بندے آندے دل اندر اللہ دا ڈر بیٹھ جاوے. اے نہ ہوئے ایک دن اصل زلزلہ تیری زندگی اندر آ جاوے. اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض. میرے ابھی ایک دن اصل زلزلہ تیری زندگی دے اندر آ جانا میں. او دے تو پہلا کائنات دے بادشاہ دے کولوں ڈر جاؤ. اللہ دے کولوں ڈر کے زندگی گزاریا کر. میرے ابھی رب کسے اج دل اندر اللہ دا ڈر ختم ہو گیا وے. جدے دل اندر اللہ دا ڈر نہیں او گناہ بھی کرے گا جھجکے گا نہیں. جدے دل اندر اللہ دا ڈر نہیں او برائیاں بھی کرے گا. نانا میرا ویر اے برائی کرن تو پہلا کدی سوچیا کر ایک دن کائنات دے بادشاہ دی عدالت دے اندر میں پیش ہونا میں. آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں. سما 100 برس کا ہے پل کی خبر نہیں. جب جانا بیٹھو گے میرے ابھی توجہ کرنا ذرا. ایک دن چلے جانا میں تیاریاں اساں بڑیاں لمبیاں بڑیاں سوچاں سوچیاں نے. میرے ابھی توجہ میں گل مکدی مکاواں. اللہ دا قرآن کہندا وے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر. فرمایا ایمان والے اللہ دے ڈر تو زندگی گزارے آجے. اللہ دے ڈر تے زندگی اللہ دے ڈر دے رہے آجے. جوانی اندر بھی اللہ کولوں ڈرنا بڑھاپے اندر بھی اللہ دے کولوں ڈرنا وے. میرے ابھی راج نوجوان کہندے نے حضرت جی اے جہان میٹھا تے اگلا کس ڈٹھا ویکھی جائے گی جدو موت آئے گی. نانا میرا ویر اے دنیا چند کڑیاں دی زندگی ہے نا سدا ایتھے نہیں رہنا. بڑے بڑے بادشاہ اس دنیا تو کوچ کر کے چلے گئے نے. میرے امیرہ توجہ اللہ دے ڈر تو رون والا بندہ اللہ نو بڑا پسند. بنی اسرائیل دی روایت توجہ کرنا. ایک بندہ وے میرے امیرہ بنی اسرائیل دی قوم دے اندر ایک بندہ تے ساری زندگی گناہاں دے اندر گزار دیتی ہے. ساری زندگی برائیاں دے اندر گزار دیتی ہے. میرے ابھی جوانی برباد کر دیتی ہے نا. آج نوجوان دلاں دے اندر اللہ دا ڈر کوئی نہیں. میرے ابھی رب جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے نا او دی اکھ دے اندر بھی حیا ہوندا وے. جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے او ناپ تول دے اندر کمی نہیں کردا. جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے نا میرے ابھی غیر محرم عورتاں نو او نہیں تھکدا. جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے او جدوں وی چلدا نظراں نو چکا کے چلدا وے. جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے او دیاں راتاں بستراں تے نہیں گزردیاں. جو دیاں راتاں اللہ دے سامنے روندیاں ہویاں گزردیاں نے. جدے دل اندر اللہ دا ڈر ہوندا وے میرے ابیرا اللہ دا ڈر کوئی نے. دن رات برائیاں ہی برائیاں دن رات زنا ہی زنا دن رات اللہ دیاں نافرمانیاں ہو رہیاں نے. میرے ابیرا توجہ کرنا ذرا. اج نوجوان گناہ کر کے خوشی دے نال دس دینے میں فلاں کام کیتا ہے. میرے ابیرا برائی کر کے یاراں نو دس دینے میں فلاں برائی کیتی ہے نا. حضرات دلاں دے اندر اللہ دا ڈر ختم ہو گیا. اج نوجوان اپنے موبائل دے واٹس اپ ایپ دے اوپر میرے ابیرا توجہ کرنا گانے سن دینے تے لوگاں نو بھی سنام دینے. سونگ سن دینے تے لوگاں نو بھی سنام دینے. اسٹیٹس دے ذریعے مجھڑے خود بھی سن دینے تے لوگاں نو بھی سنام دینے. میرے ابیرا توجہ بے حیائی والے کلمے بے حیائی والیاں گلاں میرے ابیرا توجہ کرنا برائی والیاں گلاں. حضرات کتے انڈیا دیاں کنجریاں دے گانے کتے انڈیا دیاں کنجریاں دے مجھنے آپ اسٹیٹس تے لاندہ خود بھی سندا وے خود بھی گناہگار. اگلا بندے نو بھیج دے اسٹیٹس دے ذریعے جڑا اسٹیٹس ویندا گناہ انو ملدا وے. آپ تے برائی کرنا لوگاں نو میں برائی دے اندر شامل کرنا میں. میرے ابیرا زندگی دا پتہ کوئی نہیں. اے تیرے اسٹیٹس لگ
لگے تھے رہ جان گے تے موت دا پیغام آ جاوے گا اے تیریاں حرکتاں سب نو پتا وے تو کی کرنا ہے تیری زندگی کیویں دی گزر دی اے گلاں ایتھے رہ جان گیاں اے جڑا تو مواد فیس بک دے ذریعے یوٹیوب تے واٹس ایپ دے ذریعے میرے امیرا اپلوڈ کرنا میں نہ تو تر جانا ہے جدوں تک لوگ سن دے رہن گے جدوں تک لوگ سونگ سن دے رہن گے جدوں تک لوگ گانے دیاں آوازاں سن دے رہن گے جدوں تک لوگ برائی والیاں ویڈیو ویکھ دے رہن گے جدوں تک لوگ تیرے سٹیٹس ویندے رہن گے جدوں تک تیرا سوشل میڈیا برائی تے بے حیائی نال پڑیا لوگ ویندے رہن گے تینوں قبر دے اندر بھی تینے نیکیاں نو برباد کر کے تینوں گناہ برابر دا گناہ دے اندر شریک کیتا جاوے گا نا میرا بیر دیکھ بنو تے خود بھی نیک بن تے لوگانوں بھی نیکی دی دعوت دیا کر اے بے نہیں وے میں گل نہیں کھیندا کہ واٹس ایپ چلانا صحیح کوئی نہیں فیس بک چلانا صحیح کوئی نہیں انہاں انج دا چلا تو دنیا تو چلا جاویں اللہ تیرے گناہ قبر دے اندر معاف کر کے جنت دا دروازہ کھول دے وے میرے ابیرا اچھائی دا دو ہی رستے نے ایک اچھائی والا ایک برائی والا اللہ دے کولوں ڈریا کرنا بنی اسرائیل دا نوجوان میرے ابیرا زندگی دے ایام گزارے نے انہوں پتہ چل گیا آج میرا آخری ویلا آ گیا میں انج لگدا ہے جویں زندگی دے ایام مک گئے زندگی آج ختم ہو رہی ہے اختتام دی طرف زندگی جا رہی ہے انج اپنے بچیاں نو بلایا وے اپنے بیٹھیاں نو بلایا تے سامنے بٹھایا میرے ابیرا سمندری دے نوجوانوں بزرگوں میری ماما بہناں بھی آئیاں نے جنہاں دے دل اندر اللہ دا خوف کوئی نہیں اللہ دا ڈر کوئی نہیں نوجوان اصل تے ہوئی ہے جدے دل اندر کائنات دے بادشاہ دا ڈر ہوئے توجہ کرنا درہ محبت نہ سنیا نے اے بندے نے زندگی گزاری ہے نا آج آخری ویلا اپنی اولاد نو سامنے بٹھا لے آوے انج ہاتھ بننے نے تھے روئی جاندہ آندہ یار اللہ دا واسطہ دے اے پتہ نہیں زندگی ہن مکن والی ہے جدوں میں مر جاواں میری اے میت نو چلا دے آجے جدوں میں مر جاواں میری میت نو اگ لا دے آجے جدوں میں مر جاواں لکڑیاں رکھ کے میری سوا بنا دے آجے اولاد دیاں اکھاں ڈلیاں نے اندنے بابا کیویں دیاں وصیتاں کر دیو کیویں دیاں گلاں پہ کر دیو میرے ابیرا اے بندہ رو پہ آؤ آمدہ میں ساری زندگی برائی کردہ رہے آماؤ میں ساری زندگی گناہ کردہ رہے آماؤ میں ساری زندگی شراب پیندہ رہے آؤ میں ساری زندگی زنا کردہ اللہ دیاں حدہ پار کردہ رہے آؤ ساری زندگی میں گناہ دے اندر گزاری ہے ساری زندگی میں برائیاں دے اندر گزاری ہے میں جوانی گزاری اللہ دیاں نافرمانیاں دے اندر آج بھی نوجوان بے فکر ہو کے جوانی گزار دے اللہ دیاں نافرمانیاں دے اندر دن رات اللہ دیاں بغاوتاں دے اندر دن رات عورتاں دے نال چیٹ کر دیاں برائی دی دعوت دے دیاں تے برائی کر دیاں زندگی گزار داوے آندہ میرے او بچے ہو میں ساری زندگی رب دیاں نافرمانیاں کی تھیاں نے ساری زندگی میں اللہ دیاں بغاوتاں کی تھیاں نے انج لگ دے ہونا آخری ساواں آ گئیاں نے انج لگ دے ہونا ایسا ٹوٹ دی جا رہی ہے میرے ابیرا توجہ کرنا دراؤ اندنے جدو میں مر جاواں میری میت جلا دے آجے اے جڑی خاک بن جاوے نا اے جڑی سوا بن جاوے نا کچھ ہواواں دے اندر اڑا دے آجے کچھ سمندراں دے اندر اڑا دے آجے کچھ مٹی دے نیچے دب دے آجے میرے ابیرا میرے مالک دا فیصلہ آیا جنی مرضی زندگی گزار لے ایک دن موت دا پیغام آنا میں کوئی بادشاہ دنیا پہ آیا ہڈیاں دی بھوک بن جانا میں کوئی امیر آیا ہڈیاں دی بھوک بن جانا میں کوئی غریب آیا تے ہڈیاں دی بھوک بن جانا میں کوئی بڑا جگیردار آیا میں ایک دن میں جسم جڑا اللہ نے تینوں سونا دیتا وے نا کوئی بڑا وے ہڈیاں دی بھوک بن جاوے گا کوئی چھوٹا وے ہڈیاں
ہڈیاں دی بھوک بن جاوے گا کوئی بڑا مالدار ہڈیاں دی بھوک بن جاوے گا اے جڑا تیرا جسم ہے ایک دن مٹی نال مٹی ہو جائے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں میت نو قبر دے اندر اتاریا جاندا وے نا سب تو پہلا ایدا پیٹ پھٹ جاندا وے جدوں پیٹ پھل جاندا وے تے سارا جسم گلاں شروع ہو جاندا وے چند مہینیاں تو بعد جس مٹی نال بنے ہے او مٹی دوبارہ بن جاندی ہے تے بڑے بڑے مچوکار دنیا تے آئے بڑے بڑے اداکار دنیا تے آئے بڑے بڑے اپنے محلہ تے مان کرنے والے بڑے بڑے اپنے بنگلیاں تے مان کرنے والے بڑیاں بڑیاں بادشاہتاں والے بڑیاں بڑے چباریاں والے بڑے بڑے بنگلیاں والے آئے ایک دن آیا اے مٹی دے نال مٹی ہو گئے ایک دن شامی مٹی نال مٹی ہو جانا میں اے بے فکری دی زندگی گزارن والے کدی ذہن اندر خیال لیا کے ویکھنا اج تو 100 سال بعد اساں دنیا تے زندہ نہیں ہونا ساڈیاں گڈیاں اندر غیر لوگ ہون گے ساڈے مکاناں اندر غیر لوگ ہون گے ساڈے بنگلیاں دے اندر غیر لوگ ہون گے مسجداں دے خطیب بدل جائے گا مسجداں دے امام بدل جان گے ایتھوں دے مقتدی بدل جان گے ہمیشہ کسے بھی دنیا تے نہیں رہنا میرے ابیرا اے بندہ فوت ہویا وے نا تے بیٹیاں نے وصیت دے مطابق اے دا جڑا جسم ہے نا میرے ابیرا کیسی بد نصیبی ہے اج بھی دین تو دور جڑے ظالم نے اے جڑے اج بھی کافر یہودی نے اپنی میتاں نو جلا کے راکھ کر دیندے نے تے آمدے نے جدوں جل جائے گا پھر کادا حساب ہوئے گا جدوں راکھ مٹی نال مٹی ہو جانا تے رب نے حساب نہیں لینا میرے ابیرا انہاں نے اپنے باپ دی میت نو جلایا وے تے کچھ سوا جڑی ہواواں دے اندر کچھ سمندراں دے اندر کچھ پہاڑاں دے اوپر میرے ابیرا میرا مالک بادشاہ وے جڑا پیدا کرن والا وے میرے ابیرا جڑا زندگی دین والا وے جڑا موت دین والا وے او زندگی بھی دے سکدا وے میرے ابیرا میرے مالک نے ایدی سوانو کٹھیاں کیتا تے سامنے کھلار لے آؤ آمدہ اللہ سونے آؤ میرا بادشاہ سوال کیتا نا آکھیا ایک ظلم کیوں کیتا ہی اپنی لاش نال اپنی میت نال وصیتاں کیوں کر کے آیا میں آمدہ اللہ سونے آؤ اس دن دے ڈر تو میں ظلم کر کے آیا ماں کہ ایسا دن نہ آوے منو تیرے سامنے کھڑیا ہونا پہ جاوے میں زندگی برائیاں اندر میں زندگی گناہ اندر گزاری ہے کوئی بھی نیکی دا کام میرے پلے کوئی نے منو آخری ویلے بڑا ڈر آیا کہ میں کیویں کائنات دے بادشاہ دے سامنے کھڑا ہوا میں کیویں مالک تے خالق دے سامنے کھڑا ہوا گا ساری زندگی تے نافرمانی دے اندر میرے بادشاہ کہن گے میرا اللہ کہے گا اگر زندگی ساری گناہ اندر گزاری ہو آخری ویلے میرے کھلوں ڈر گیا میں تیرے دل اندر ڈر آیا وے جا میں جنت دے 8 دروازے کھول دیتے نے جس دروازے چو مرضی جنت دا مہمان بن جاؤ میرے ابیرا اللہ دے کھولوں ڈر جاؤ زندگی دا پتہ کوئی نہیں اے برائیاں چھڑ دے چھپ چھپ کے زنا چھڑ دے اے چھپ چھپ کے شراب نوشی کرنا چھڑ دے میرے ابیرا لوگاں دے ڈر تو چھپ جانا میں تے جڑا بادشاہ لوگ ویندے نہیں او جڑا بادشاہ ہر ویلے تینوں پیا ویندا وے جڑا بادشاہ تینوں ہر ویلے تیریاں ہر حرکات نو ویندا وے میرے ابیرا توجہ کرنا دراؤ میں اے ہوئی آخری پیغام دینا چاہنا وا او نا توپ رہنی نا چا بندیا نا پیو رہنا نا ماں بندیا نا توپ رہنی نا چھا بندیا نا پیو رہنا نا ماں بندیا ہر شے نے آخر مک جانا ایتھے رب دا رہنا نا بندیا نا توپ رہنی نا چھا بندیا نا پیو رہنا نا ماں بندیا حضرات جیڑا بھی دنیا تے آیا بڑے بڑے بادشاہ نے تے ایک دن
زندگی مک جائے گی زندگی اس انداز نال گزار رب تو ڈر دیا ہویا جدو تیرے ذہن اندر اللہ دا ڈر آئے گا پھر ناپ تول دے اندر کمی نہیں ہوئے گی پھر جھوٹ بول کے اپنا مال نہیں بیچے گا رب دا ڈر ہوئے گا غیر محرم نو ویکھ کے تیری آنکھ نہیں اٹھے گی رب دا ڈر ہوئے گا راتاں سیل میں اندر نہیں گزرن گیاں رب دا ڈر ہوئے گا راتاں ٹھٹھرا اندر نہیں گزرن گیاں رب دا ڈر ہوئے گا تے تیری رات مصلی تے گزرے گی رب دے سامنے روندیاں بڑے بڑے نوجوان متکبر آئے دنیا تے آئے جنہاں نے توبہ کرنی سی چند دن بعد جنہاں توبہ کرنی سی بڑھاپیاں دے اندر قبرستان بھر گئے انہاں لوگاں دے نال جنہاں نے کل تو توبہ کرنی سی جنہاں کل تو جھوٹ چھڈنا سی جنہاں کل تو زنا چھڈنا سی جنہاں کل تو شراباں چھڈنیاں سر جڑا نیکی دا کم کرنی آج تو شروع کر پتہ نہیں تیری کل بھی ہونی ہے کہ نہیں ہونی رات سو جانا آنکھ جا کے قبر دیاں ہم دے اندر کھلے زندگی انسان دی کوئی پتہ نہیں پانی دا بلبلا وے کس ویلے اے بلبلا بجھ جانا کس ویلے اے موم بتی بجھ جانی کس ویلے زندگی مک جانی اللہ تو ڈر دیا ہویا نہ قبضہ کریا کر اپنے غریب یتیم بھتیجیاں دیاں جائیداداں تے نہ غریباں دا حق ماریا کر نہ مسکیناں دیاں حق ماریا کر نہ گالیاں کڈیا کر نہ اللہ دیاں بغاوتاں کریا کر نہ اللہ دیاں حداں پار کریا کر یاد رکھنا ایک دن زندگی مک جانی ہے پتہ نہیں موت آنی ہے پتہ نہیں کس ویلے زندگی دے سا کس